بچی نہ رو کے آسمان وال ویکھے آؤ پھر بخارے شہر وال منہ کر کے کہن لگی تے رو کے کہن لگی میں بابا جلدی آ جاؤ اے بابا جلدی آ جاؤ میری جان چلی آ جاؤ نالے روندی ہے نالے سیڑھیاں چڑھ دی ہے نالے کہندی ہے بابا جان چلی آ جاؤ تو آکھیا سی غلامی میں آ جاواں گا کہن لگی بابا بڑا اوکھا ویلا ہو گیا آ جاؤ نالے سیڑھیاں چڑھ دی نالے آوازاں مار دی ہے کہن لگی بابا جی اج نہ آیا لوکاں میں نے مارنے نے سنیاں دا پیر کوئی نہیں اجے بھی بابا نہیں آیا بچی چھت دے آ گئی انہیں بخارے وال چہرہ کر لے آؤ کہن لگی بابا کہ ایک باری آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کھم بن جاندہ آئی اجے بھی بابا نہیں آیا ظالمہ بچی نو دھکا مارے آؤ بچی زمین والے آ رہی انہیں آخری چیخ ماری کہن لگی ہنٹی آ جاؤ اجے بھی بابا نہیں آیا پھر جدوں زمین تے ڈگن لگی کسے دے ہتھاں نے چک لے آئے بچی نے پٹی کھول کے بیکھے آؤ اگے خواجہ صاحب کھڑے نے کہن لگی بے بابا بخار میں دی جلدی کی میں آگے ہیں فرمایا دھیے تو مجید نہیں ہے میں پی رہا ہوں کہ پہنچ بارے تو یہاں سکنی ہے پھر میں بھی بخارے تو یہاں سکنا اپنے رب دی بارگاہ چ سجدے اور قیام دی حالت وچ بیت جاندیاں نے قرآن مجید وچ اللہ رب العزت نے رات دے متعلق ارشاد فرمایا لتسکنوا فیہ فرمایا اسا رات وچ سکون رکھیا ان سکون لی بنائے اسی دنیا دار یہ سمجھنے کہ رات خبر سکون لئیے سون لئیے اللہ والے نے دسیا کہ رات سون لئی نہیں سکون لئیے کسی نو راتی سون کے سکون ملتا ہے کسی نو راتی جاگ کے سکون ملتا ہے کسی نو راتی بستر تے سو کے لیٹ کے سکون ملتا ہے کسی نو راتی مسلح تے قیام کر کے سکون ملتا ہے کسی نو سکون اچھ سکون ملتا ہے اور کسی نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم او دی یاد اچھ تڑپ کے پھڑک کے سکون ملتا ہے سکون سارے دا اپنا اپنا ہے اسی دنیا دار سکون تلاش کرنی نیند دے اندر اللہ والے نو سکون ملتا ہے جاگ کے او دی عبادت کر کے او دی ذکر دے اندر اجدہ نوجوان فیس بک تے 5-5 گھنٹے ٹک ٹاک تے جو 4-4 گھنٹے سکرولنگ کر دے گزار دے کیونکہ انہوں او دی جو سکون ملتا ہے ہر انسان اس دور جو سکون دی تلاش ہے انسان پیسہ خرچ کر دے کہ میں سکون مل جائے انسان دے کل کوٹھی ہوئے کار ہوئے بنگلہ ہوئے بینک بیلنس ہوئے نوکر چاکر ہوئے زندگی دیاں ساریاں آسائشاں ہومن مگر دل چو سکون ہی نہ ہوئے تو کس کام و کوٹھی تے کار پر ہوئے ککھاں دی کلی تے ہوئے سکون ایدہ مطلب ہے کہ سکون اصل دولت ہے دنیا دار نو سون کے انہا سکون نہیں ملتا جنہا اللہ والے نے جا کے سکون ملتا ہے ساری رات اللہ دی یاد چو گزار کے تو سکون لے دن انہاں دے جگراتے اندھا اللہ قرآن چا بار بار ذکر فرما دے اور الف لامی دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو اللہ نے پورے قرآن دے اندر کدھنے بھی سون والے دی تعریف نہیں کی تھی رب نے جدو کی تھی جاگن والے دی تعریف کی تھی اور علماء تشریف فرمانے میری ملت نوجوانوں عشق پاویں مجازی ہوئے یا حقیقی ہوئے محبوب راتاں نو ملدے نے اور میرے جملے تے شب معراج گواہ کے محبوب راتاں نو ملدے نے اللہ فرمادا مینوں ملنا ہی تے اٹھ رات نو جدو سارا جگ ستا ہوئے ایک تو جاگدا ہوئے سینہ تم والا نوم ایک میں جاگدا ہوا اس ویلے کدے رکوع تے کدے سجدے چ نیواں ہو کے کہے سبحان ربی العظیم سبحان ربی الاعلی آکھے میرے مولا ویکھ لے تو عظیم تو اعلی تو اونچا میں نیواں فرمایا تو میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اونچا آکھی جا میں تینوں سارے جگ تو اونچا کر دیواں گا آج نے اللہ والے دے میلے عرس لگ دن
انہاں دیا قبراں تے کیوں دیوے بالدے نے؟ اتھے ہور بھی تے قبرستان ہیں نا، انہاں قبراں تے کیوں نہیں عرس، انہاں قبراں تے کیوں نہیں میلے، انہاں قبراں تے کیوں نہیں دیوے بالے جا رہے؟ آج جڑے اللہ والے نے انہاں دیا قبراں تے کیوں؟ داتا صاحب عرس مبارک شروع ہون والا ہے، 1000 سال گزر گئے داتا صاحب نے دنیا تو پردہ کیتے ہیں۔ اج اس نوجوانہ دے سینکڑوں دا اجتماع ہے، ادھے بچ شاید ہی کوئی نوجوان بیٹھا ہوئے جنہوں اپنے پردادے دی قبر دا پتہ ہوئے، دادے دی قبر دا کسے کسے نو پتہ ہے، 2-4 پشتاں تے ہور چلے جاؤ تے کسے نو اپنے وڈیاں دی قبر دا پتہ ہی نہیں، پر داتا دی قبر دا سارے نو پتہ ہے، بابے فرید دی قبر دا سارے نو پتہ ہے۔ پتہ لگیا کچھ زمین دے اتر ٹر دے پھر دے بھی مردہ ہوندے نے تے کچھ قبرہ چ بھی ٹر جاندے نے تے پیر باہو فرما دے نے نام فقیر تینا دا باہو قبر جنہ دی جیوے ہو، انہاں دیاں قبرہ بھی جیندیاں، کیونکہ لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء۔ کون کہتا ہے کہ مومن مر گئے؟ قید سے چھوٹے وہ اپنے گھر گئے، قید سے چھوٹے وہ اپنے گھر گئے۔ اعلیٰ حضرت فاضل بریلی رحمت اللہ علیہ فرما دے کہ آپ ارشاد فرما دے جدو اللہ والے دی روح او دے جسم دے وچ ہوئے تو انج سمجھو کہ جویں پرندہ پنجرے دے اندر قید ہے، جدو اللہ والے دی روح جسم دے پنجرے چوں نکل جائے تو جویں پنجرے دے وچوں پرندہ نکل کے پرواز کر دے، انج اللہ والے دی روح انہاں دے جسم دے پنجرے چوں نکل کے پرواز کر دیے۔ فرماتے نے اللہ والا زندہ ہوئے تو تھوڑا تصرف کر دے، اللہ والا جسم دی قید چوں نکل جائے پھر او دا تصرف بھی بد جاتا ہے۔ تو گرامی قدر حضرات، اے جڑے اللہ والے قبراں چ لیٹن انہاں دے بارے مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے، آپ فرماتے نے لوگاں دے دل جنگل ہوندے نے، اللہ دا ولی شیر ہوندا ہے۔ فرماتے نے ولی دلاں چ انج پھردا جویں جنگل چ شیر پھردا ہے، ولی دلاں چ جو پھردا ہے جویں جنگل چ شیر پھردا ہے۔ قرآن مجید کے اندر اللہ نے جگہ جگہ انہاں دا ذکر فرمایا ہے۔ اج بعد لوگ ایسے آگے نے جڑے بابیاں دے بڑے مخالف نے، وہ کہندے نے کہ بابیاں دا کردار ہی کوئی نہیں دین دے اندر۔ اج نوجوان طبقہ انہاں دی گفتگو سن کے سمجھدا خورے بابے ہے ہی کچھ نہیں، بابے ہے کچھ نہیں۔ میری ملت دے نوجوانوں میں پوری تقریر دے ایک ہی جملے تے ساری تقریر دا میں تانوں خلاصہ عرض کر جاواں۔ ایک میری نصیحت تے گل یاد رکھیو، رب جنوں گمراہ کرنا چاہے، جنوں رب گمراہ کرن دا ارادہ کر لوے، اس کی پہلی نشانی یہ ہوندی ہے کہ وہ اللہ والیاں دا بے ادب ہو جاتا ہے۔ یاد رکھیو، جنوں اللہ گمراہ کرنا چاہے اس کی پہلی نشانی یہ ہوئے گی کہ وہ اللہ والیاں دا بے ادب ہو جائے گا، اللہ والیاں دا گستاخ ہو جائے گا۔ اور حدیث قدسی دے اندر رب نے فرمایا میرے نبی نے بھی فرمایا جڑا اللہ دے ولیاں دا دشمن ہے، اللہ فرماتا میں او دے نال اعلان جنگ کرنا۔ فرمایا میرا او دے نال اعلان جنگ جڑا میرا ولیاں دا دشمن ہو جائے تو جے دے نال اللہ اعلان جنگ کر دے وے، کون دا مقابلہ کر سکدا ہے؟ اے اللہ والیاں دی بے ادبی نہ کریو، مننا یا نہ مننا اپنے نصیب نے، پر بے ادبی نہ کرے آجے، گستاخی نہ کسے اللہ والے دی کرے آجے۔ ایک گمراہی دی پہلی سیڑھی ہے، جڑا اس سیڑھی تے قدم رکھ لوے وہ انسان گمراہی دے گھڑے چ چلا جاندا ہے۔ ہن میرا دل کردا میں تانوں قرآن جو بابیاں دی شان سناواں، سبحان اللہ کہو گے نا بھائی؟ کیمرے گلو کنے لگے نے، اجے میں لاہور نہیں پہنچنا تے انہاں میری تقریر اپلوڈ کر دینی ہے، تانوں لاہوریاں بھی سن لینا ہے تو انہاں آکھنا ساڈے کول نہیں سبحان اللہ کرواندے ہو تے اپنے گوانڈی تھوڑے کول بولدے نے۔ روند نہ ماریو، انی اچھی سبحان اللہ کھو کہ مدینے آواز جاوے۔ اجنے جنے ہاتھ نہیں نہ چکے نال دا بلیوں نو سہارا کراؤ، او دا ہاتھ چکے نہ تے اچھا کر کے بولو سبحان اللہ۔ اسی سارے شاہ جی آمین فرمائے قبول ہو جائے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلا حج اپنے ابو نال کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آوے۔ تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کام تے رکھیا جی، پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ۔ اج گلا خراب ہو جو لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، اکھی راتی عرس تے گیا سا ولیاں دی شان بیان ہوندی رہی تے میں سبحان اللہ کہتا رہا۔
اللہ نے رسالت فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وکانوا قلیلا من اللیل ما یهجعون وبالاسحار هم یستغفرون واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا۔ میں قرآن دیا 4 آیتاں پڑھیاں، ان چاروں آیتاں دا ترجمہ کسے بابے دی زبان وچ کراں تے انہیں آکھیا سی لگی والیاں دی اکھ نہیں لگدی۔ بھئی لگی والیاں دی اکھ نہیں لگدی، یا رفیق تو تارے گندا ہی رہو، پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے، تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے۔ پتہ لگیا کہ جدی اکھ ماہی نہ لگ جائے پھر وہ دی اکھ نہیں لگ دی۔ گرامی قدر حضرات، میرا دل کردہ ان آیات دا ترجمہ میں پیر باہو کل کروا کے دے ماں، تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی۔ جنی سبحان اللہ جوڑ کے رکھی نے ساری میں دے دو میں نال لے جاؤں۔ سیالکوٹ سٹی ہاؤسنگ چ 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے پنڈ دے لوگ کہندے بندہ بڑا امیر ہے، کروڑا پتی دے کول 10 مرلے دا پلاٹ ہے۔ ایک باری سبحان اللہ کی تے جنت ایک درخت لگ دے، کنا امیر بندہ ہوئے گا جدا جنت چ باغ لگا ہوئے ہے۔ اپنا اپنا باغ لگاؤ تے اونچا بولو سبحان اللہ۔ ارباب سلطان نے فرمایا راتی رتی انہیں نیند نہ آوے تے پینے بات حرانی وہ ان ربک یعلم انک تقوم ادنی من ثلثی اللیل ونصفہ وثلثہ من الذین معک۔ ترجمہ بند راتی رتی انہیں نیند نہ آوے تے پینے بات حرانی وہ عارف دی گلیا رب جانے کی جانے لفظانی وہ کرے عبادت خود حاصل تھی یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ کر عبادت خود حاصل تھی وعبد ربک حتی یأتیک الیقین۔ کر عبادت خود حاصل تھی تیری ضائع گئی ہے زبانیں ہوں میں قربان بنا تھی باہو جنا ملیا پیر جلانے۔ پیر باہو نے فرمایا راتی رتی انہیں نیند نہ آوے۔ فرماتے نے رات ساری گزر جاندی انہوں نے ایک رتی نیند نہیں آؤں دی کیونکہ جنہ دی اکھ ماہی نہ لگ جائے۔ میری ملت دے نوجوانوں
لفظ ولی دے 18 معنی نے جڑے قرآن تے حدیث تو ثابت نے لفظ ولی دے 18 معنی انہاں تو جڑا پہلا معنی لکھیا گیا ہے وہ معنی ہے الولی الوارث ولی او ہوندا جڑا وارث ہوے تسی گڈیاں تے لکھ دو نا ایک سٹیکر لگا دیو اللہ نبی وارث تو کئی لوگ پوچھتے ہیں اللہ تے وارث ہے تے یہ نبی کیویں وارث ہے حدیث پاک چاہتا ہے کہ حضور دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ نو بچپن چ یتیم ہو گئے ماں نے پکڑیا تے نبی کریم کو لے آ کے تے رو کے کہنے لگی میرے بچے یتیم ہو گئے نے انہاں دا والی وارث کون ہے رسول کریم نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ فرمایا میں دنیا تے بھی تیرے پتراں دا وارث ہاں تے میں قیامت نو بھی تیرے پتراں دا وارث ہاں انا ولیہم میں انہاں دا وارث ہاں ولی دا معنی وارث ہونا اگر تے ولی دا معنی وارث ہے سوچن والی گل ہے کہ ولی کادا وارث ہے تسی اللہ والے دے ڈیرے تے آئیو نا تسی اس مبارک تے آئیو کچھ نہ کچھ تے اصل لے کے جانا ہے نا کیونکہ سخی دے بوے تو منگتا خالی ٹر جاوے منگتے دا کچھ نہیں بگڑ دا سخیاں دے اپنے بوے نو علاج لگ جاندی ہے اس واسطے سخی بوے تو منگتے خالی نہیں بھیج دے اے جڑا اسی داتا صاحب بابا فرید چورا شریف کرما والا شریف علی پور شریف آ جڑا اللہ والے دے عرس دے انہاں دے میزارات تے جانے ہاں یقینی طور تے تانوں کوئی نہ کوئی پوچھدا تے ہوے گا کہ یار اے رب تہاڈا رب نہیں داتا صاحب دا بہتا رب ہے او تے شاہ رگ دے قریب ہے تے ادعونی استجب لکم او سندا بھی سارے دی ہے تے پھر داتا صاحب کیوں جاندے ہو جدوں رب شاہ رگ دے قریب ہے سندا بھی ہے تے پھر بابا فرید کول کی لین جاندے ہو اب آگے تسی درباراں تے جاندے ہو تے کی لین جاندے ہو گل انہاں دی بھی ٹھیک ہے وہ کہندے نے رب سارے دے شاہ رگ دے نیڑے وے سندا بھی ہے پھر ولیاں کول کیوں جانا ہے او تو آواز آوے گی ولیاں کول تو تینوں جانا ہی پوے گا یا اللہ کیوں اللہ فرماندا سندا میں ساریاں دیاں پر مندا میں پیاریاں دیاں مندا میں پیاریاں دیاں قرآن گواہے اے نہ سمجھا جو رے خطیبانہ جملہ ہے قرآن وچ اللہ فرما رہے پڑھنا دے ماں قرآن تھوڑا جا حوالہ بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے جڑے کھڑے ہو تسی بھی اپنا اپنا حصہ پاؤ تو اچھا بولو سبحان اللہ سیانے کہتے ہیں جیدہ کھائیے او دا گائیے جڑا کمائی تے پال دا ہاتھ نہیں رکھے جیدہ لنگر مدیونے ہوں دا اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا والذی جاء بالصدق وصدق به أولئك هم المتقون لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء اللہ نے ارشاد فرمایا جنہ دی یاری رب نہ لگ جاندی ہے نا جڑے سچے بندے نے جڑے صدیق نے اللہ فرماتا لہم ما یشاءون عند ربہم اللہ فرماتا تو دعا کریں ہاتھ چکے رویں کرلاویں میری مرضی قبول کراں یا نہ کراں پر اللہ فرماتا جنہ دی یاری میرے نہ لگ گئی ہے نا اللہ فرماتا وہ ہاتھ نہ بھی چکن لب نہ بھی ہلان سجدے چ نہ بھی ہومن اور نہ بھی رون اللہ فرما دو دل وچ ارادہ ہی کر لیں تے میں رب انہاں دے ارادے پورے فرما دینا ہو نوجوانوں ایک صحابی شہید ہو گئے میدان احد دے اندر انہاں دا نام حضرت مالک بن سنان شام دا ویلا تے انہاں دی بچی مدینہ دے باہر کھڑی جڑا صحابی آوے نا او بچی پوچھے میرے ابو کتھے نے تیاں والے بیٹھے ہو تیاں نو پیواں تے بڑے مان ہوندے نے تیاں نو پیواں دیاں ہوندی کئی وکھریاں ہوندیاں نے بچی جڑا صحابی آوے نو پوچھے میرے ابو کتھے نے اچانک بچی نے ویکھیا حضرت عمر فاروق دی سواری آئی بچی پوچھ دی عمر فاروق جی میرے بابا کتھے نے آپ نے پتا سی دے بابا شہید ہو گئے بچی دے سر تے ہاتھ رکھیا تے فرمایا بیٹی میرے پیچھے حضرت عثمان غنی پہ آوندے نے انہاں کول پوچھ لوں ابو کتھے نے بچی مدینہ دے باہر کھڑی عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی سواری آئی بچی پوچھ دی عثمان غنی جی میرے بابا کتھے نے آپ نے پتا سی ابو شہید ہو گئے آپ نے فرمایا بیٹی میرے پیچھے حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار پہ آندے نے انہاں کول پوچھ لو بابا کتھے نے مولا علی دی سواری آئی بچی پوچھ دی مولا علی میرے ابو کتھے نے
آپ نے پتہ سی ابو شہید ہو گئے مفتی احمد یار خنائمی گجراتی رحمت اللہ علیہ تفسیر نائمی دے اندر بھی لکھیا تے شرح مشکات دے اندر بھی لکھیا مولا علی فرمان لگے بیٹی میرے پیچھے نہ حضرت ابو بکر صدیق پہ آندے نے انہاں کو پوچھ لمی بابا کتنے نے نوجوان جڑ ویلے تاجدار صداقت دی سواری آئی اچھی مارا پکڑ کے پوچھ دی ابو بکر جی میرے پاپا کتنے نے آپ نوں نہیں سی پتہ ہے پاپا شہید ہو گئے نے سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی روئی نا تیرے پاپا میرے پیچھے پہ آندے نے نوجوان ادھر صدیق دے لبا چوں نکل گیا ادھر اسرائیل روح لگے جا رہے اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ تیرا قانون بدل جائے گا فرمایا ساڈا قانون بدل جائے یار کا یار جھوٹا نہیں کہنا چاہیے فرمایا میرے یار دا یار نہ جھوٹا پہ جائے یار دا یار نہ جھوٹا پہ جائے کیوں اللہ فرماندا ہے جو لبا چ کہہ دینا میں وہی کر دینا ہو سکتا اتنے بڑے اجتماع چ کسے پڑھے لکھے نوجوانوں خیال آئے آسی صاحب ایک ہی میں ہو سکتا کہ بندہ جو آکھے اللہ وہی کر دے بے ایک کلیہ کوئی اوکھا تے نہیں اے تسی بھی کر سکتے ہو یہ سوکھا ہے بس کرنا کیے اللہ فرماتا جو میں کہنا وہ تو کری جا پھر جو تو آکھے گا وہ میں کری جاؤں آخری گل سنو اے ساڑے افغانستان دا شہر کابل ایک کابل دی گلی چونا ایک 10 سال دی کافران دی بچی بازار جو دودھ لین گئی انہیں بھی کہا کہ انجنا رش بڑا لوگ بڑے کھڑے بچے بازار چ رش ویکھنا تے انہاں نوں بول جاندا گرو کم کیڑے آئے ساں او بچی بھی بھول گئی ایک بابا جی نے پوچھ دی رش کیوں بابا جی ایتھے کی ہے انہیں آکھیا بیٹی ساڈے پیر آئے ہوئے نے بچی کافران دی انہوں پتہ ہی نہیں پیر کی ہوندا تے مرید کی ہوندا کہنے لگی بابا جی پیر کی ہوندا ہے فرمایا آ بیٹی میں تینوں وکھاواں انہیں انج کر کے اشارہ کیتا بچی نے جدوں اشارے ول ویکھیا تے ایڈا سونا بابا تے بابا کون ہے ساڈے نقشبندیہ دے پیشوا حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ تعالی علیہ او بابا جنہوں نقش بند کیا جاندہ ہے نقش سارے بولو نقش بند اس تو کیا جاندہ ہے ایک دن آپ نے کمیار کو گزرے تے برتن پیا بناوے جیڑا برتن اتارے خواجہ صاحب او دے تے نگاہ کرن تے برتن تے لکھا ہوئے اللہ او اللہ او اللہ او اللہ او اچھا بولو اللہ او اللہ او اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دی وچوں اللہ والے دے ڈیرے تے وہی کریا کرو جو اللہ والے کر دے گئے نے اتے ڈول دماکے تے اے جو کر دیو نا یہ نہ کریا کرو بابیاں تے نہیں کیتا اللہ والے نے اللہ اللہ کیتی یہ نہ دے بوبیاں تے آکے اللہ اللہ کریا کرو انج دی محفلاں سجایا کرو جو بابے کر دے گئے نے وہی کریا کرو وہ آپ نے جدوں برتنا ول ویکھیا تے آپ دا نام مشہور ہو گیا نقش بند وہ کمیار کہن لگا برتن مٹی دے بنے نے میں بھی مٹی دے بنیا او دے تے لکھ دیو میرے تے بھی لکھو ایک نگاہ کی تھی تو دے اللہ اس میں اللہ ذات دے دل تے نقش کر دیتا مشہور ہو گیا نقش بند بچی دوڑ کے قریب گئی کہنے لگی بیٹے سونے بابیا تو کون ہے فرما بیٹی میرا نام بہاؤالدین نقشبند بخاری ہے میں بخارا شریف تو آیا کہنے لگی لوگ کیوں جمع نے فرمایا بیٹی میں نہ دا پیرا میرے مرید نے بچی کافرہ دی کہنے لگی بابا جی پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے لو تقریر دا میں مرکزی نقطہ عرض کران تے اجازت چاہاں بابا جی نے فرمایا بیٹی جدو کسے دے مرید ہو جائیے نا پھر زندگی چا اوکھا ویلا آوے تے آواز ماریے تے پیر کم آ جا دینے ہیں بچی کافرہ دی کہنے لگی بابا جی اوکھا ویلا تے آئی جاندہ ہے تے منوں بھی مرید نہیں بنا لیں دے آپ نے کلمہ پڑھایا توبہ کرائی بچی نے بیعت کر کے فرمایا جا دیئے تو مرید نہیں تو میں تیرا پیر بچی ٹوڑی تے مڑ کے کہنے لگی بابا جی پھر اوکھا ویلا آیا تے بلاواں گی تے آؤ گے نا
فرمایا تیے بلاویں اسی آ جاواں گے. بچی گھر چلی گئی تے خواجہ صاحب بخارا شریف چلے گئے. میری ملت دے نوجوانوں سائیاں دی نظر سولی ہوئے نا تے رب عروج بڑے دیندا جے. مینوں لوگ پوری دنیا وچ پوچھدے نے آسی صاحب اے شہرت کتھوں لئی جے, اے کتھوں لیا جے سارا کچھ. تے میں کہنا کہ میرے بابا جی تاجدار چورا شریف نے بچپن چ میرے ابو جی نو فرمایا سی کہ تیرے پتر نو دنیا ویکھے گی. سائیں دی نظر سولی ہوئے نا رب عروج بڑے دیندا ہے. خواجہ صاحب دی نگاہ ہوئی تے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی. بچی سارے نوکران دی سردار ہو گئی. باقی نوکران حسد کیتا یہ چند دن پہلے آئی تے ساڑی سردار ہو گئی, انہوں نوکری تو معزول کرو. بادشاہ دا ہیرے دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا. جھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا. بادشاہ نے بچی انہوں سزائے موت دے دیتی کہ انہوں محل دی اوپر والی چھت تے لے جو تو انہوں دھکا مار دیو. بچی روے تے کرلاوے تے آکھے میں چوری نہیں کیتی, میں پیران والی ہاں, میں چوری نہیں کیتی. کیونکہ جڑے پیران والے ہوندے نے وہ لوکاں ورگے تے نہیں نہ ہوندے, وہ وکھرے ہی ہوندے نے. وہ آکھے میں چوری نہیں کیتی, میں پیران والی ہاں, پر سنن والا ہی کوئی نہیں. اکھاں تے پٹی بند کے تے بچی نو جدوں محل دیاں سیڑھیاں چڑھان لگے نا تے بچی نے پہلی سیڑھی تے قدم رکھیا تے بچی نو بابا یاد آ گیا. بابے آکھیا سی اوکھا ویلا آیا تے بلاویں پھر اسی آ جاواں گے. بچی نے رو کے آسمان وال ویکھے آؤ, پھر بخارے شہر وال منہ کر کے کہن لگی تے رو کے کہن لگی میں بابا جلدی آ جاؤ, اے بابا جلدی آ جاؤ, میری جان چلی آ جاؤ. نالے روندی ہے نالے سیڑھیاں چڑھ دی ہے, نالے کہندی ہے بابا جان چلی آ جاؤ. تو آکھیا سی بلاویں میں آ جاواں گا. کہن لگی بابا بڑا اوکھا ویلا ہو گیا, آ جاؤ. نالے سیڑھیاں چڑھ دی نالے آوازاں مار دی ہے. کہن لگی بابا جی اج نہ آیا, لوکاں میں نے مارنے نے سنیاں دا پیر کوئی نہیں. اجے بھی بابا نہیں آیا. بچی چھت دے آ گئی, انہیں بخارے وال چہرہ کر لے آؤ. کہن لگی بابا جے ایک باری آ جائے تیرا جاندہ کچھ نہیں, میرا کھم بن جاندہ آئی. اجے بھی بابا نہیں آیا. ظالمہ بچی نو دھکا مارے آؤ. بچی زمین والے آ رہی, انہیں آخری چیخ ماری. کہن لگی ہن بھی آ جا, اجے بھی بابا نہیں آیا. پھر جدوں زمین تے ڈگن لگی کسے دے ہتھاں نے چک لے آئے. بچی نے پٹی کھول کے ویکھے آؤ, اگے خواجہ صاحب کھڑے نے. کہن لگی بے بابا بخار میں دی جلدی کی میں آگے ہیں. فرمایا دھیے تو مرید نہیں ہے, میں پیرا کہ تو چبارے تو آ سکنی ہے, پھر میں بھی بخارے تو آ سکنا. جدو تو چبارے تو ٹری ساں تے میں بخارے تو ٹر پیا سا. کہ تو آ سکنی ہے پھر میں بھی آ سکنا ماں. پیر باہو نے فرمایا سہ کماں تے میرا مرشد بسے, مینوں وچ نگاہ دے رکھے ہو. جم جم جیوے مرشد باہو, لوں لوں دے وچ وسے ہو. مرشد ہوئی ہوندا ہے جڑا مرید دے سر تے ہر ویلے رہے. مرشد ہوئی ہوندا ہے جڑا لوں لوں دے وچ وسے تے مرید دی ہر ادا وچ او دے پیر دی خوشبو آوے.